اسے نبی پاک نے نماز تے پہرا دیتا ہے تے وہ اج بھی مصطفیٰ دے روزے پاک موجود ہے ان دی نسل اج بھی موجود ہے اج بھی وہ پورے نسل میرے مصطفیٰ دے روزے تے جن نے رات بار پہرا دیتا اللہ ان دی نسل نہیں حکم دیندا اگر کبوتری ہے کہ جانور ہو کے نماز تے رسالت تے پہرا دے تے رب ان دی نسل نہیں مکل دیندا اور ظالمو حکمرانوں سن لو اگر ایک جانور ہو کے کبوتری ہو کے اگر نموزے رسالت سے او پہا دے دے رب ان دی نسل اللہ ان دا مقام اللہ ان دا نشان ختم نہیں ہونے دا یہ تسی ساتھوں طریقے لئے پہلو کی میں بتا سکتے ہیں جن دے اندر نوجوانہ دی اشارتہ نے اللہ ان دی نسل بچا کے رکھی ہے تو آڑیاں ساری طریقہ تباہ ہو جائیں گیا نموزے رسالت طریقہ دی بوجھ سکتی ختم نہیں ہوگی اگر کبوتری میں غار کو بار پارا دیتا ہے نا آج مزاج تو بار ہے صدیق نے غار دے اندر پارا دیتا ہے آج مصطفیٰ دے مزاج دے اندر نے